بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ We are back to an another vlog. کی حال دوستو، ٹھیک ٹھاک ہو؟ امید کردے ہاں کہ تسی سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے، تکڑے ہووو گے، ول ہووو گے۔ اج میرے جناب آلا تسی پچھے دیکھ رہے ہو اک فارم۔ میں اپنے ایس ٹائم ماموں جان دے اور کزناں دے فارم تے موجود ہاں۔ اک بہت ہی چھوٹی عمر دا میرا کزن جو کہ اک بلو مشین وی ارن کر رہیا، چلا رہیا اور مرغی فارم وی چلا رہیا۔ میں ایس ٹائم موجود ہاں مرغی فارم اتے، جیہڑا کہ عنقریب انشاءاللہ ہور مہینے ڈیڑھ تک مرغی جیہڑی آنڈا دین والی ہے اور بہت ہی مناسب ریٹ تے اور مارکیٹ دے ریٹ دے حوالے دے نال تہانوں تھوڑے ریٹ دے نال تہانوں آنڈا میسر ہوئے گا۔ فی الحال جناب تہانوں باغ شاغ دا وزٹ کروانے آں۔ ایتھے جناب طرح طرح دے جناب آلا سبزیاں دے بوٹے وی لگے ہوئے نیں اور پھلاں دے درخت لگے ہوئے نیں اور جناب آلا خوشبودار پھلاں دے درخت لگے ہوئے نیں، بوٹے لگے ہوئے نیں، وی تہانوں وزٹ کروانے آں۔ ایہہ جناب چمیلی دا پھول گرمی نال سب سکیا پیا۔ ایہہ جناب آلا، جیسا کہ تسی رنگ توں پہچان گئے ہو، گلاب بہت ہی زبردست قسم دا۔ ایہہ جناب چیری بیجی دی ایدھر، ایدھر جناب آلا مرچاں نیں، بھنڈیاں نیں، پودینہ ہے اور نیمبو دا درخت ہے۔ ایہہ امروداں دا باغ ہے۔ ایہہ جناب سولر پلیٹاں نے جناب آلا پمپ چل رہیا۔ انشاءاللہ العزیز ساڈے ماموں جان نے وی سولر پلیٹاں دے پمپ لائے، اوہ وی تہانوں ضرور چیک کروانے آں۔ فی الحال تسی باغ دا وزٹ کرو اور تہانوں جناب مرغی دا وی وزٹ کروانے آں۔ ایہہ نیمبوآں دا درخت جے، ٹھیک ہے۔ ایہہ جناب آلا ایہہ بوٹا جے امب دا، ایہہ عمر دیکھو اور پھل دیکھو تسی ایہدا۔ ایہہ دیکھو ہاں، آئے ہائے ہائے ہائے، امبیاں۔ ایہدا قد تسی دیکھو تے اور پھل دیکھو، کیا بات ہے یار، بہت زبردست قسم دا یار بوٹا ہے۔ آؤ جناب یار، تہانوں چل لے جناب مرغیاں والی سائیڈ تے۔ ایہہ نیمبو جے لگے جے، ایہہ جناب فارم جے۔ ایہہ جناب مرغیاں نیں۔ تسی جدوں جناب آلا ظفروال توں جدوں جانا نا کینگرے، تے جناب آلا ظفروال توں نکلدیاں کینگرے سائیڈ تے بہت ہی وڈا فارم جناب آلا۔ ظفروال توں کینگرے جاندیاں سجے ہتھ تے کینگریوں ظفروال نوں جاندیاں کھبے ہتھ۔ وائٹ کلر دا جناب آلا پینٹ ہویا فارم نوں۔ ایتھوں تہانوں جناب آلا مناسب ریٹ تے آنڈا، مارکیٹ دے ریٹ دے نالوں سستا آنڈا ملے گا۔ تسی ساڈے چینل دے ریفرنس دے نال اگر ایہناں کول آؤ گے، مارکیٹ دے ریٹ دے نال تہانوں جناب آلا بہت ہی لو ریٹ تے آنڈا دستیاب ہوئے گا اور اچھا آنڈا دستیاب ہوئے گا۔ بہت ہی زبردست قسم دا، بنا کسے سائیڈ افیکٹ توں پاک آنڈا جیہڑا نا چنگا میسر ہوئے گا۔ مرغیاں جناب ماشاءاللہ ساریاں وائٹ کلر دیاں مرغیاں نیں۔ جو نام ہے اعتماد اور کوالٹی کا، وہ ہے ان فارم پہ ان کے آنڈے کی کوالٹی اور معیار۔ اور جیہڑا ایتھے جناب آلا فورمین ہے، ایہہ مرغیاں دی دیکھ بھال کر رہیا، اوہدے نال وی تہاڈی جناب آلا ضرور ملاقات کروانی آ اور اوہناں نوں پچھنی آ کہ اک ڈے they وچ کنی فیڈ مرغی کھا لیندی ہے اور کنیاں مرغیاں نیں اور کنا ایہناں دا جناب آلا کنی دیر توں بعد ایہہ پانی پیندیاں نیں یا ایہہ کنی اک ڈے they وچ فیڈ دی کنیاں بوریاں فیڈ کر لیندیاں نیں، اوہ تہانوں ضرور جناب آلا فورمین دے نال وی ملانے آں انشاءاللہ۔ لو جناب آلا فورمین صاحب وی آ گئے نیں، اندر داخل ہو گئے آں جناب مرغی فارم دے۔ تے ایہہ نیں جناب ماشاءاللہ اپنے فورمین صاحب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال ہے جناب، ٹھیک ہو؟ کی ناں اپنا نام؟ میں ناں نوید۔ نوید حسین۔ نوید بھائی، ایہہ مرغیاں، کنیاں مرغیاں اس فارم جناب تسی پائیاں ہوئیاں نیں؟ یار، میرے کول اس ٹائم اس فارم چ مرغی ہے 4200۔ 4200؟ ہاں جی۔ ٹھیک ہے، تے ایہناں دا کوئی سائیڈ افیکٹ یا جی بیماری شماری آندی ہے، اوہدا کی ایہدا پروسیجر ہوندا؟ سر، پہلی گل تے آ بیماری تے دیکھو مرن جین تے آ خدا دے ہتھ۔ تے بایوسیکیورٹی دا خاص دھیان رکھی دا نا۔ ٹھیک ہے۔ کوئی بندہ آوے، اوہدے سپرے کرنی چاہیدی ہے۔ ٹھیک ہے۔ چونا پاؤنا چاہیدا۔ ٹھیک ہے، تے آہی چیزاں ہوندیاں جی، اوہدے ویکسیناں جیہڑیاں شیڈول دے حساب نال ہونیاں چاہیدیاں، جیہڑے حساب دے نال دس رہی ہے نا بک، ٹھیک ہے، اس حساب نال ہونیاں چاہیدیاں۔ زبردست ہو گیا۔ تے ایہناں دا اک ڈے the feed کھان دا کی پروسیجر آ؟ کنے توڑے اک دن دے فیڈ کھا چھڈدیاں نیں؟ سر، اس ٹائم میرے کول جیہڑی مرغی ہے نا، آہی شیڈ چ 4200۔ ٹھیک ہے۔ آ اک دن چ کھا رہی آ توڑے چار بوریاں، 15 کلو فیڈ کھاندی پئی آ، 50 گرام پر برڈ کھا رہیا۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ تے ایہناں دی کنی ایج ہے اس ٹائم مرغیاں دی؟ ایہناں دی ایج ہے جی 11 ہفتے۔ 11 ہفتے۔ تے کنی دیر توں بعد ایہہ آنڈا دینا سٹارٹ کر دین گیاں؟ سر، تقریباً 18ویں ہفتے نا انڈا دینا شروع کر دے گی۔ 18ویں ہفتے آنڈا دینا شروع کر دے گی۔ تے ایہناں دے تھلے آ جیہڑا بٹھاں the system ہے، ایہہ کنی دیر توں بعد ایہناں نوں مطلب صفائی کرنی چاہیدی ہے یا کرنی وی چاہیدی ہے کہ نہیں کرنی چاہیدی؟ نہیں سر، کرنی تے چاہیدی اے، صفائی تے ڈیلی ہوندی اے۔ ٹھیک اے۔ ایس لئی کہ تسیں ایہہ دیکھ رہے او، سمیل سمول کوئی نہیں آ رہی۔ ہاں، سمیل بالکل ایس ٹائم نہیں آ رہی، بالکل سی۔ تے جیہڑی اے نا ایہدے صفائی دا مقصد، ہاں، ہاں۔ اوہ اے ڈیلی کرنی چاہیدی اے۔ جدوں توہ بدلنا تقریباً یعنی کہ 6-7 مہینے بعد ایہدی چینجنگ ہونی چاہیدی۔ ٹھیک ہو گیا۔ تے ایہناں نوں جیہڑا ایہہ تسیں بنایا دا اے ہول جیہا، ایہہ پانی ڈیلی ایہناں چ پاندے او کہ یا آٹومیٹکلی پانی ایہناں چ آ جاندا اے؟ سر، آہ ہے فیڈ برتن۔ ٹھیک اے۔ ایہہ ہے واٹر۔ آہ جیہڑی لائن لگی اے نا، جتنی وی لگی اے واٹر والی۔ ایہہ مطلب جیہڑی ریڈ ریڈ اے ساری واٹر لائن اے۔ ہاں جی۔ تے جیہڑی ایہہ بلو اے، ایہہ فیڈ لائن اے ساری۔ ہاں جی، ہاں جی۔ نہیں، فیڈ لائن تسیں ایہہ بلو لائن دے وچ لوڈ دیندے او؟ ہاں جی، فیڈاں برتناں چ پیندیاں نیں، جیہڑے لوہے دے برتن آ نا سارے۔ سارے بلو جیہڑے لگے ہوئے نیں۔ ہاں جی۔ تے جیہڑے ریڈ نیں، ایہناں چ واٹر لائن تسیں وال کھول کے جیسے پائپ لائن تسیں لائی ہوئی اے، ہاں جی۔ اوہ پائپ لائن ذریعے پانی ایہناں وچ آ جاندا اے۔ ہاں جی۔ زبردست ہو گیا۔ ایس ٹائم جناب اسیں آں مرغی فارم دے اتے، جیہڑا مرغی فارم اپنا نا ساڈے ماموں جان دا اے، کنگرے روڈ مظفرآباد دے اتے۔ تے بھائی جان دسیا ہونا کہ اپنا جیہڑا نا ایس ٹائم مرغی جیہڑی آ اوہ 18ویں ہفتے توں بعد آنڈا دینا سٹارٹ کر دے گی۔ تے تسیں جیسا کہ دیکھ رہے او مرغی بہت زیادہ، 4400 مرغی آ جی؟ 4200۔ 4200 مرغی آ جی۔ تے اک گل ہور دسو جی، ایہدا جیہڑا مطلب ویکسین دا نظام اے، اوہ سپیشلسٹ ڈاکٹر رکھے ہوئے نیں کہ یا مطلب مارکیٹ چوں ڈاکٹر مل جاندے نیں عام، یا سپیشل ڈاکٹر ایتھے آندا اے ایہناں نوں ویکسین دین واسطے؟ ڈاکٹر سر، جیہڑی اے نا عام ویکسین نا، اوہ تے اسیں آپ کردے آں نا۔ ٹھیک اے۔ مثلاً جیہڑی پلاؤنے والی اے اوہ وی، جیہڑی پول پیکس اے اوہ وی، جیہڑی مثلاً کوئی وی اے نا جیہڑی ٹیکے والی ویکسین اے، اوہ وی تقریباً ساریاں ویکسیناں اسیں آپ کردے آں۔ ٹھیک اے۔ تے صرف چنجھ جیہڑی اے نا، اوہ باہروں آ کے ڈاکٹر کڈھدا۔ ٹھیک اے۔ تے اس توں بعد آہ دیکھو نا، آہ برڈ اے نا، ایہدی اک چنجھ، اک چھوٹی اے، اک بڑی اے۔ ہاں جی، ہاں جی۔ تھللی چنجھ جیہڑی اے، ایہہ وڈی اے۔ وڈی اے، اتلی چنجھ چھوٹی اے۔ ہاں جی، ہاں جی۔ آہ کیہڑی گلوں؟ ایس لئی کہ کٹے نہ اک دوجے نوں نا، جے کٹے، ایس لئی کہ جدوں کٹے گی نا، ہاں، تے نقصان ہوئے گا۔ اس توں بعد جناب فورمین صاحب جناب مرغی خانے اندر پانی ترونک رہے نیں تاکہ گرمی دی شدت گھٹ ہوئے اور مرغی اپنے ٹمپریچر دے حساب دے نال فارم دے اندر رہ سکے، کیونکہ باہر بہت زیادہ گرمی اے۔ فورمین صاحب نے وی کہیا کہ ہر گھنٹے بعد اسیں پورے فارم دے اندر پانی ترونکنا ہوندا تاکہ مرغی نوں گرمی محسوس نہ ہوئے۔ اور اوہناں کہیا جی ویکسین دا نظام اور انجیکشن اور جیہڑی دوائی شوائی پلائی دی، اوہ سارا نظام اسیں آپے کر لینے آں۔ بس مرغی دی چنجھ کٹن واسطے ڈاکٹر باہروں بلایا جاندا تاکہ مرغی دی اتے والی چنجھ کٹنی پیندی اے۔ اوہ اگر نہ کٹیے تے مرغی اک دوجے نوں کٹے گی، فیر خون نکلے گا، سائیڈ ایفیکٹ ہون گے اور اموات دے خدشات زیادہ ہوندے نیں۔ تے اسیں اوہ مرغی دا اتے والی چنجھ کٹن واسطے ڈاکٹر نوں باہروں بلانے آں تاکہ مرغی آپس چ اک دوجے نوں کٹے نہ۔ ان شاء اللہ العزیز ایس طرح دی موٹیویشنل سٹوری لے کے تہاڈی خدمت ضرور حاضر ہوندے رہواں گے۔ فی الحال اج دا وی لاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔